رب خیر کرے جن اکبر دی ادھ رات ویلے پئی ویندی ہے رب خیر کرے جن اکبر دی رب خیر کرے جن اکبر دی ادھ رات ویلے پئی ویندی ہے شلا اکبر سحر پا آوے شلا اکبر سحر پا آوے بیمار دعا فرمیندی ہے رب خیر کرے جن اکبر دی رب خیر کرے جن اکبر دی ادھ رات ویلے پئی ویندی او کل فجر ویلے جڈا نظارہ سی بند تالا ہر دردہ اوتھی سی این اضافہ مرض دے وچواں ایو منظر دیکھ کے گھر دا وہ پھٹ جگر ویسی بن اکبر دے بیمار تیری دختر دا سغرا دیے بابا انہا چابیاں تے لکھوا کے دے ونجوا میں کو نام میں دے اکبر دا او تیرے فضال دے شالا لکھ تھی من ویسان چکر وے سغراتے کرو میری سفارش بابے کوں کرو میری سفارش بابے کوں عباس کو منات کریں دی ہے رب خیر کرے جن اکبر دی رب خیر کرے جن اکبر دی ادھ رات ویلے پئی ویندی اساں شہر اپنے دی کرنی ہے وچ جنگلاں دے آبادی تے نال اساں دے نہیں ونجنا ایویں مرضی ہے چن سیدہ دی او بہو گرم فضا ہے صحرا دی تو ہے بیمار زیادی تے کو کربل وچواں منگوا گھن سو تھی سی جاؤ اکبر دی شادی او کل پور عراق جو ویندا ہے میں کو چھوڑ کے اجڑے بیڑے وچ کھڑی دے دیاں بابا ہر بی بی کھڑی دے دیاں بابا ہر بی بی ودی وس دے تاک ولیندی ہے رب خیر کرے جن اکبر او دیتا یسرب چھوڑ شریفہ نے کر وطن دی ترک فضا کو ہاتھ رکھ کے جگار تے بین اجڑی وہ ڈٹھا حسرت نال بھرا کو او گئے رک محمل سیدانیاں دے رو آکھیاں اکبر ماں کو او میری بھیڑ وطن تے مروے سی وہ نہ گھر چھوڑو سورا کو او ہر بھیڑ بھرا دے نال جو ہے میں کڈے دن داغ وچھوڑے دا
बीबी उम्मुल बनीन को गल लाके, बीबी उम्मुल बनीन को गल लाके अकबर दी भैन दसेंदी है।